جے بیمار رہی پھر اسی روندے کیوں ہاں؟ نہیں سمجھے میں کی آکھے مجلس کدھا ہی نہیں ویندی میری گل سمجھ جے بیمار رہی روندے کیوں ہاں؟ آ میرا ساتھ دے میں ستر رکھا دو شہزادے ماں دے حکم تے ٹر پے ایک امیر ایک غریب اے میری مجلس بچے انہوں بھی سمجھ آوے جڑا امیر ہے وہ چھانتے پہ ٹر دے جڑا غریب ہے وہ دھوپتے دو میں شہزادے نانے دی قبر تے آئے نانا اماں زخمی ہے جدے گھارے چولا دے اس بندے دی ہائے اچھی ہو گئی ہے حسین بادشاہ نانے دی قبر تے جھڑے آئے سیدہ دے محدود داس سلطان اور نبیاں دا وہ ذرا قبر چوں باہر آکے رو کے پیادے کیوں ماریا ہے نہ لوگاں نے میری مانو گھر وچا گھر ماتم دے ہاتھ نالے تے ماتم کردہ بی بی جی بابا جی جوانیاں مانو کیوں ماریا ہے ان لوگاں نے میری مانو شامل ہوتے اگلی گل بھی کرنا ایک وین دی اجازت سارے نہیں پڑھ دا بی بی عدی علی کلیاں میرا کوئی نہیں ایک دعا منگنا وین پڑھ دا راضی رانا بانیاں نے مجلس ٹائم دو صدرہ راضی رانا امام حسین دی اممہ راضی ہوئے بی بی توڑی مہمان ہے بابا جی نو مولا شفا دے وے پردیسیاں دی خیر ہوئے توڑی بیماران نو مولا شفا دے وے بی بی توڑے ساڑھے تے راضی جاوے 2 یا 3 منٹ رہ گئے میرے وقت چو جڑا وعدہ میں کیتا میں ایک 70 رکھن لگا میں نے ایک دعا منگنا پھر وین پڑھ دا دعا سارے منگنا ہاتھ چاہو اچھے ہاتھ اچھے کرنے اچھے کرو یار کچھ نہیں ہوندہ منگن دی جائے اللہ اتھے ہوئیاں بیٹھیاں جڑیاں کدے اپنے دے جنازیاں تے نہیں گئیاں میرا اللہ سی سارے کٹھے ہیں دعا پہ منگنے ہیں میرا اللہ شالا چھوٹے بچیاں دی ماں نہ مرے ہون ماتمی حوصلہ سوڑا چھوٹے بچیاں دی ماں مر جے بچیاں نو نہیں پتا ہوندہ ساڑھے نال کی ہوئے کدے مامیاں چایا کدے ماسیاں چایا کدے پھپیاں چایا سارا دن ہوئے سمجھ دن ماں ستی پہی ہے شام ملے سنو گل لا کے لوریاں دے دی جدو شام ملے تھوڑی جی کو رپیٹ کرے جدو شام ملے ماں نظر نہ آوے پھر بچیاں دی کیڑی حالت ہوندی ہے یتیمانو جتھے جا ہے یتیمانو جتھے جا ملے اتھائی سم پوندے نا ادرا دوے لائے فضا دیئے یا علی او حسن او علی حسین نہیں لبدا ہے غازی دے کٹھے بازوہ دی قسم علی تلوار لے کے ٹورے نا ماں دی قبر تے بے کے دے اماں قبر چو باہرہ میں نو نیدر نہیں آدھی ادھے اماں تیرے پر ہاتھ نہ پو یار ہاتھ نہ پو ماتمی ادھے ادھے اماں قبر چو باہرہ علمان اللہ شاباش پیو دی قبر تے آگی بس میرا مارن مقصد نہیں ہے پیو دی قبر تے آگی سیدادہ لکھوری قبر تے بے کدے اماں قبر چو باہرہ میں نو نیدر نہیں آدھی اماں تیرے بغیر میں گھار چکی میرا ادھے اماں میں کلار شاباش پیو دی قبر تے آئیے نبی دی آواز ہوندی روندی کیوں ہے رو کے پیا دیئے میں روندی او ہس دے انج سنت دے ٹکڑے ایویں لگدا ہائے ٹکڑے ہیں حسین ٹھہر بیٹھا جی بابا ایک واری بے کے پڑھ دے جاؤ رو کے پیا دیئے میں روندی او ہس دے انج سنت دے ٹکڑے تھے اچھا سن دے ہو ہاں رسیاں ہیں نٹی کھین دے نا زینب دا چین دے زخم دیکھ آئی میں حسن دی بس کرا جا کے پڑھا سید پڑھا میرے بھائیو حوصلہ کرو تے پڑھا تسی بے وسموں تے ماتم کر دیو حوصلہ کرو تے پڑھا بابا اجازت ہے کوئی مردے تے مرے میں پڑھ لگا گا لوکھی آگئی سیدی آواز پیاں دیئے معصومہ بابا پیا دئی جدوں دی آئیے تیرے سہا بڑے اوکھے ہائے اوکھے سامدہ نام ہے رو کے پیا دیئے میں خدر دیا
لگیاں برچھی دیوا در تیری بطول کو بہو زخم اچھا حوصلہ اچھا میرے بھائیو اچھا میرے بھائیو رو کے پیا دیے میں خدار دیا لگیاں مادام سارے کو بہو زخم کر گیا ہاں تڑپ دی میرے اونچی آواز میں سارے مل کے دوسری پڑھ لیں بابا دے بلند صلوات